الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعدكم الله مغانم كثيرة تأخذونها فعجل لكم هذه وكف أيدي الناس عنكم ولتكون آية للمؤمنين ويهديكم صراطا مستقيما صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما پڑھئے الصلاۃ آلک و اصحابک یا حبیب اللہ پھر پڑھئے الصلاۃ وَعَلَىٰ آلِكَ وَأَصْحَابِكَ يَا خَيْرَ خَلْقِ اللَّهِ گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رمضان المبارک دا تیسرا جمعۃ المبارک اور بحمد اللہ تعالی ساڑی عادت مستمرہ کئی سالاں تو کہ اسی ہر رمضان کریم دے تیسرے جمعۃ المبارک دے خطاب وچ شیر خدا داماد مصطفیٰ زوج زہرا حسنین کریمین دے کریم بابا تاجدار حل عطا حضرت مولا علی المرتضی کرم اللہ وجہہ دی بارگاہ ولایت وچ ہدیہ محبت اور خراج تحسین و عقیدت پیش کرنے ایسواری آباد رہی تھوڑا جیا معمول نو چینج کیتے آج دی تقریر اچ تسی واقعہ جنگ خیبر سننا ہے او دی وجہ کہ خیبر دی جنگ سرکار دے سارے صحابہ نے سونا تے ستھرا کردار ادا کیتا مگر فاتح خیبر مولا علی شیر خدا قرار پائے۔ یعنی آج یہ سمجھو کہ حضرت فاتح خیبر کرم اللہ وجہہ اور نبی پاک علیہ السلام دے خیبر شہید ہونے والے اور فتح کرنے والے غازی صحابہ کرام دی بارگاہ ہدیہ محبت پیش کیتا جائے گا۔ خیبر فتح ہویا سن 7 ہجری پہلے مہینے محرم الحرام دے اندر مدینہ منورہ تو تقریباً 320 کلومیٹر دے فاصلے تے
خیبر ایک خوبصورت اور خوشحال شہر ہے، کھجوراں دے باغات سن اور ایدی اپنی ذاتی پیداوار ڈھیر سارے غلہ جات سن۔ یہودیاں دا یہ شہر سی، خدا جب حسن دیتا ہے نزاکت آ ہی جاتی ہے۔ ایک راج کے امیر اتوں زمینہ سونا اگل دیاں نے، اتوں تگڑے نے، لہذا راج کے گھمنڈی تکبر دا شکار۔ خندق والی تقریر چ تسی سماعت کیتا سی کہ بنو نذیر دے یہودیاں نو نبی پاک علیہ السلام نے مدینہ شریف وچوں کڈ دتا سی۔ او ہن بندے آپس چ مکس اپ ہو گئے، رل گئے، اور بنو غطفان وغیرہ نال رل کے 10,000 جنگجو تیار کر کے تے ارادہ بنایا کہ مدینہ شریف تے حملہ کرنا ہے تے نہ مدینہ چھڑنا ہے نہ مدینے والے چھڑنے نے۔ لیکن اللہ پاک جل شانہ دی قدرت مسکرا رہی سی کہ جو تواڈے کولوں ہوندا ہے تسی کر لو، پھر جو ساڈے محبوب دے غلاماں کولوں ہوئے گا وہ بھی کر کے دکھا دیں گے۔ سبحان اللہ اونچی آواز سے۔ حضرات گرامی ادھروں انہاں نے ارادہ کیتا حملے دا، ادھروں نبی پاک علیہ السلام جدوں سرکار نو انفام کر دیتا گیا، مصطفیٰ جان رحمت علیہ السلام نے ارادہ فرمایا کہ جڑا میں سرکار دا ارادہ پڑھن لگا میری ساری تقریر سمجھ وچ اس بندے نو آنی ہے جنوں 30 سیکنڈ دا جملہ سمجھ وچ آنا ہے۔ توجہ ہے سارے آندی۔ سرور کائنات نے فرمایا ایک گجے نے پچھلیاں جنگاں دے کہ مدینے تے جاواں گے چپ کر کے حملہ کران گے تے مدینے والے بیچارے روکن گے۔ سرکار نے فرمایا عید کی اسی معمول بدلنے، روٹین چینج کرنی ہے۔ حضور کی مطلب؟ فرمایا اگے اسی مدینہ شریف دی حفاظت کرن واسطے ایتھے رک دے رہے ہیں، عید کی دشمناں نو گھر جا کے ناکوں چنے نہ چبا کے آئیے۔ اونچی آواز سے سبحان اللہ۔ چنانچہ 1600 صحابہ دا لشکر لے کے سرور کائنات خیبر دی سرزمین والودے تے مصطفیٰ پاک علیہ السلام نو فتح خیبر دیاں اور کثیر تعداد وچ اموال غنیمت حاصل ہون دیاں خوشخبریاں تے اللہ نے صلح حدیبیہ تو فوراً بعد قرآن پاک وچ فرما دتیاں سن۔ چنانچہ اللہ دا کلام سماعت فرمانا 26واں پارہ سورۃ الفتح دی آیت نمبر 20 اللہ ارشاد فرماندے وعدکم اللہ مغانم کثیرۃ تأخذونہا فعجل لکم ہذہ وکف ایدی الناس عنکم ولتکون آیۃ للمؤمنین ویہدیکم صراطا مستقیما۔ وعدہ فعل ماضی معروف واحد مذکر غائب دا سیغہ۔ مفتی کاشف اتاری صاحب بیٹھے ہو۔ کم ضمیر منصوب متصل جمع مذکر حاضر دی تے مخاطب سرکار کائنات دے پیارے تے لاڈلے صحابہ جنہاں نے حدیبیہ وچ نبی پاک دی صدائے جہاد تے لبیک آکھیا سی۔ اللہ اس میں جلالت شریف فائل سادہ لفظاں چ ترجمہ سمجھو۔ اللہ فرماندا ہے وعدکم اللہ، اللہ نے مصطفیٰ دیو غلاموں تواڈے نال وعدہ کر لیا۔ کسے نال ماں وعدہ کر دیئے، کسے نال باپ وعدہ کر دے، کسے نال چاچے دا وعدہ، کسے نال تائے دا وعدہ۔ مصطفیٰ دے غلاموں تواڈے قدماں نال لگی ہوئی مٹی دے اڈے ہوئے ذرات تو ظہیر شاہ ہاشمی قربان جاوے، تواڈے نال عرشاں فرشاں دا رب وعدے پیا کر دے۔
تے وعدہ بھی کچھ چھوٹا موٹا نہیں، فرمایا مغانیم کثیرتن مرکب توصیفی، فرمایا تواڈے نال کثیر تعداد اور کثیر مقدار وچ غنیمتاں دا وعدہ کرنے تاخذونہا جڑیاں تسی حاصل کر لو گے۔ صدقے جاواں اللہ فرماندا ہے مصطفیٰ دیاں کالیاں کالیاں زلفاں دے اسیرو تواڈے نال اللہ نے وعدہ کر لیا کثیر تعداد اور مقدار وچ اموال غنیمت دا۔ مولا بس فرمایا نہیں صرف بس نہیں، تسی غنیمتاں تے حاصل کاری لو گے، لیکن پیچھے نو بھی ویکھو نظر آ کہ اللہ پاک جل شانہ نے تواڈے نال سلوک کی کیتا۔ فَأَجَّلَ لَكُمْ هَذِهِ قبلہ اے جڑا اسم اشارہ نا مؤنث والا قریب والا ایدہ مشارن الیہ صلح حدیبیہ دا واقعہ ہے۔ اللہ فرماندا ہے جلدی جلدی صلح حدیبیہ دیاں سعادتاں تے توفیقاں مصطفیٰ دیاں زلفاں دی قیدیو اسی تانوں عطا فرمائیاں تے گھبرائیو نا۔ ادھر بھی ویکھیو وَکَفَّ أَیْدِیَ النَّاسِ عَنکُم لوکاں دے ہاتھ تواڈے تو روک لے۔ تفسیر خازن والیاں نے لکھیا، تفسیر جلالین معاصاوی والیاں نے لکھیا نبی پاک جدوں خیبر دی سرزمین نو فتح کرن واسطے صحابہ دے جتھیاں نو لے کے نکلے نا، پچھو مدینہ شریف چ رہ گئے کمزور بچے بیبیاں پردہ نشین خواتین تے بڈھے صحابہ تے قبیلہ بنو اسد تے بنو غطفان دے گھنڈیاں نے آکھیا چلو مدینے نو جا کے فتح کر لینے ہیں، مدینے دے کمزور بچیاں تے غالب آ جانے ہیں، کمزور پردہ نشین بیبیاں تے غالب آ جانے ہیں۔ اللہ نے ایسا روب پیدا کر دیتا مدینے چ وڑن دی جرت ہی نہ ہوئی۔ اللہ فرماندا یاد نہیں جے وَکَفَّ أَیْدِیَ النَّاسِ عَنکُم، اے اللہ دا ہی فضل سی کہ اللہ نے مدینہ شریف ول ودن والے کافراں دے ہتھاں نو روک نہیں لیا۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اللہ فرماندے ولی تکون آیت للمؤمنین، یہ عزتاں توانوں تاں عطا کیتیاں تاکہ مومنہ واسطے اللہ دی کاملہ قدرت دیاں نشانیاں قرار پان۔ وَيَهْدِيَكُمْ صِرَاطًا مُسْتَقِيمًا مصطفیٰ دیاں زلفان دے اسیرو تاکہ تواڈا رب توانوں ہمیشہ ہمیشہ صدا صدا ہمیشہ ہمیشہ توانوں صراط مستقیم دا راہی تے مسافر بنائی رکھے۔ میں قربان جاواں اللہ پاک نے غنیمتاں دا وعدہ فرما لیا، پھر اللہ نے غنیمتاں اپنے وعدے دے مطابق عطا کیتیاں۔ حالات مدینہ شریف دے یکسر چینج ہو گئے۔ صحیح البخاری شریف کتاب المغازی بک وائز نمبرنگ دے مطابق صحیح بخاری شریف دی روایت نمبر 4243 سماعت فرمایو ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما قال ما شبعنا حتی فتحنا خیبر او کما عبداللہ ابن عمر دا اسٹیٹمنٹ ملاحظہ ہوئے۔ ابن عمر فرماندے نے پوک پئی نجدی سی ہر ویلے، سانو راج کے روٹی نہیں سی لبدی حتی فتحنا خیبر دریں اسناسی اللہ دی توفیق دینال فتح خیبر دی سعادت حاصل کی تھی تے مدینہ شریف دے لوکاں دیاں زبوں حالیاں خوشحالیاں وچ بدل گئیاں۔ جلدی جلدی اگے چلیے۔ صحیح بخاری شریف دی حدیث مبارکہ نمبر کتاب المغازی وچ بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ نمبر 4248 پیش خدمت ان عبداللہ رضی اللہ تعالی عنہ قال اعطى النبی صلی اللہ علیہ وآلہ وسلم خیبر الیہود ولہم ان یعملوها ویزرعوها ولہم شطر ما یخرج منها او کما قال۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ نے جدوں خیبر فتح کر کے مسلمانہ دی کسٹڈی وچ دے دیتا، یہود خیبر آ گئے، آ کے کہندے نے اے محمد اسی سنے آئے تسی رحمت عالم بن کے آئے ہو، اگرچہ اسی مفتوح قبیلہ ماں، اگرچہ ساڑی زمین فتح ہو چکی ہے، اگرچہ تسی فاتح لوگ تسی فتح
پتہ کر لئیے جنگ دے اصولاں دے مطابق ساڈیاں زمیناں تواڈیاں ہو گئیاں پر اے عالم واسطے رحمت بن کے آن والے تیرا کچھ نہیں جانا اسی ترلا مارنے اے زمیناں ساڈی نگرانی وچ رہن دیو مصطفیٰ پاک نے زلفاں لہرا کے مسکرا کے فرمایا یہودیوں کی یاد کرو گے اگرچہ ساری عمر مسلماناں نال پنگے ہی لیندے رہے ہو پر مسلماناں دا نبی اعلان کر دے ایک خیبر دیاں سرسبز و شاداب زمیناں تواڈی نگرانی وچ رہن گیاں پر جدوں اللہ نے فصلاں عطا کرنیاں نے کٹ لو نا انہاں فصلاں نو مین کے ناپ کے ادیاں آپ رکھنیاں جے ادیاں فاتحین جنگ خیبر مدینے دے مسلماناں دے گھراں وچ پہنچانیاں جے میرے نبی دا اخلاق میرے نبی دی سیرت طیبہ میرے حضور دا اخلاق کریمان میں قربان جاواں میرے مصطفیٰ کریم علیہ السلام نل اموال غنیمت دا فتح خیبر دا وعدہ اللہ نے قرآن وچ فرما لیا سی ہن جدوں میرے آقا نے 1600 صحابہ دا لشکر تیار کیتا امام واقعی علیہ الرحمہ کتاب المغازی اندر خامہ فرسائی کر دینے جنہ صحابیاں نے یہود مدینہ کو لوگ قرض لیا ہویا ہے وہ جان دینے یہودی دی کنڈی کھٹ کھٹا کے کہندے نے اچھا بھائی اللہ خیر کرے جدوں اسی خیبر دی جنگ لڑ کے واپس آوانگے تیری ایک ایک پائی ایک ایک درہم ایک ایک دینار واپس کر دیوانگے ٹینشن نہ لیں اللہ دی توفیق تے فضل نال اسی واپس آئے تے تیرا قرضہ ایک ایک پیسہ واپس کرانگے اگو یہودی آ سکے کہندے چلے ہو خیران نال جاؤ تے خیران نال آؤ لیکن سانو سمجھ نہیں آندی خوشی تو انہوں کا دیئے یقین تو انہوں کا دائے کہ آکے قرضہ دیو گے کوئی تجارت کرن چل لے ہو اگو صحابی ہا سکے کہندے نے تو نہیں جاندہ وہ ساڑھے رب نے ساڑھے مصطفیٰ نے قرآن ویچ فتح خیبر دا تے اموال غنیمت دی عطا دا وعدہ کیتا ہے تے ان اللہ لا یخلف المیعاد اور دنیا ادھر دی ادھر ہو جائے ساڑھا رب اپنے وعدے دے خلاف نہیں کردہ تاجدار ختم نبوت اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قبلہ توجہ تے انہماک دا طالبہ آپ دا پیار میرا سرمایہ حیات جیوں دے وستے رو قبلہ پھر ہویا کی 1600 صحابہ دا لشکر جرار لے کے آمینہ دے لال نکلے رستے وچ مٹھیاں گلہ صحابہ دیاں سرکار نل پیاں ہوندیاں نے اسی اپنا وقت کنج گزارنے آج دا ڈرائیور کہندے رستہ بڑا لمبا ہے حضور تسی سو جاؤ میں ذرا تھوڑے جے گانے شانے سن لواں میں کوئی گیت گوت لا لواں اے ساڈا اج دے مسلماناں دا سفر انج کٹدا ہے صحابہ دا سفر کنج کٹیا صحیح البخاری شریف کتاب المغازی حدیث مبارکہ نمبر 4196 پڑھنا جاننا وا میرے نبی دا ایک پیارا جیا غلام ہے پیارا جیا صحابی ہے جدا نام حضرت عامر بن عقبہ نل اونٹ ہکدا ہے نلے جنگی ترانہ پڑھ ہے سبحان اللہ تے سنا دیو یار تاجدار ختم نبی پاک علیہ السلام دے غلام انڈیا دے گانیاں تے نچ دے نہیں جلسہ پاویں نون لیگ دا ہوئے پاویں عمران خان آلیاں دا ہوئے اسی سیاست نو ٹارگٹ نہیں بنان دے جلسہ کسے دا بھی ہوئے گانے نہ لایا کرو لانیاں جیتے محمد دیاں ناتاں لایا کرو پڑھنے جیتے ترانے پڑھیا کرو جنہ وچ سونے دیس پاکستان دی عظمت و شان دا مظاہرہ تے اظہار ہوئے حضرت عامر بن عقبہ جنگی ترانہ پہ پڑھ دینے نلے اونٹ نو ہک دینے نلے دعائیہ جملے بول دینے بڑیاں ساریاں کتاباں نو پھول کے آیاں قبلہ جمعے دی تیاری کر دیاں بہت سارے الفاظ مل دینے مگر میں 7 مصرے پڑھن لگا جڑے صحیح بخاری وچ حدیث نمبر 4196 وچ لکھے ہوئے نے صحابی کی کہندے اللہ نو پکار کے نالے اونٹ نو ہک دائے نالے کہندے اللہم لولا انت مہتدینا ولا تصدقنا ولا صلینا 2
مصرے ہو گئے لگے ہتھی ترجمہ سنا دیواں ترجمہ دیسی زبان چوے گا مفتی کاشف صاحب یہ تواڈے والا ترجمہ نہیں جی اینا والا دیسی زبان وچ دیسی زبان اس تقریر سنن واسطے آن والے اینا لوکاں واسطے ترجمہ کرن لگا صدقے جاواں کہندا ہے اے اللہ لولا انت دا مطلب ویسے تے ہوندا ہے مولا جے تو نہ ہوندا لیکن اے کہنا کلمہ کفریہ ہے میرے مصطفیٰ دے صحابہ انج دی گل نہیں کر سکدے عرب لوکاں دا اپنا اسلوب ہے انہاں دے کلام دی اپنی ہی ایک رمق ہوندی ہے اپنا ہی ایک اسلوب ہے انہاں دے کلام کرن دا اپنا ہی ایک طریقہ کار ہے سلیقہ کرینہ ہے صدقے جاواں انہاں دے کلام دے اپنے ہی سلیقے ہوندے نے صدقے جاواں اے کہہ رہی ہے یا اللہ لولا انت اے دا مطلب پتہ کی بنے گا اے دا مطلب اے بنے گا اللہم لولا انت مہتدینا مولا جے تیری رحمت نہ ہوندی سانو ہدایت نہ مل دیاں ولا تصدقنا ولا صلینا مولا اگر اسی نمازاں پڑھنے یا تے تیرے کرم دا صدقہ اگر اسی روزے رکھنے یا اگر صدقہ و خیرات کرنے یا تے تیرے کرم تے فضل دے توفیل صدقے جاواں اگلا جملہ سنیو تیسرا مصرع دے نعتیہ اور حمدیہ قصیدے دا جنگی ترانے دا تیسرا مصرع کہندہ ہے فاغفر فدا اللہ کا متقینا اے دا بظاہر ترجمہ اے اللہ سانو معاف کریں اسی تیرے تو قربان جدوں تک زندہ ماں لیکن اہل علم نے قلم اٹھائے تے ترجمہ نہیں کیتی تے رنگ بھر دیتا وہ کہندے نے کسے بندے دا کسے تو قربان ہون دا نعرہ مارنا اے اللہ تو علاوہ ہوندا ہے اللہ واسطے قربان ہون دے لفظ نہیں بولے جا سکدے کیونکہ قربان ہونا او دے واسطے ہوندا ہے جنوں فنا جائز ہوے تے اللہ بدگاونے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام او ہمیشہ تو ہمیشہ رہن والا ہے انہوں فنا نہیں بقا ہی بقا ہے صدقے جامع زندگی بھی او دی پیدا کیتی ہوئی ہے موت بھی او دی تخلیق کردہ مخلوق ہے صدقے جامع دا مطلب کی نکلے گا دا ایک مطلب تے اے نکلے گا یا اللہ اسی تیرے دین تو صدقے تیرے حبیب دی لیاندی شریعت دے نفاذ تو صدقے لیکن دوسرا ترجمہ اللہ دی قسم تو منہ اگے ہاتھ بھی رکھ لے پتر تیری زبان چو پھر بھی تیری روح دی زبان چو سبحان اللہ نکل آنی ہے صدقے جامع امام سہیلی علیہ الرحمہ اے لکھ دے نے الروض العنف دے اندر کہندے نے صحابی نے 6 مصرے اللہ نو مخاطب کر کے عرض کیتے اے مصرہ اللہ نو مخاطب کر کے نہیں اللہ دے پیارے حبیب محمد مصطفیٰ دیاں لہران دیاں ہوئیاں ظلفان دا نظارہ کر کے سرکار نو مخاطب کر کے بولیا کہندہ ہے فاغفر پانی کو سردہ پین دے ہو پچھلی معاف کرو لجپال صدین دے ہو سونیاں جڑیاں چھوٹیاں موٹیاں غلطیاں ہو گئیاں کوئی کوتاہی ہو گئی غفلت ہو گئی تواڈی بات بچیاں دی تواڈی آل اولاد دی خیر سونیاں سانو معاف کریو فدا اللہ کا متقینا جدوں تک ساڈیاں ساواں وچ ساواں نے نا ساڈی ایک ایک سا حسین دے نانے تو صدقے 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 آباد کھل کے یار زندہ آباد زندہ آباد آہا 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 آباد رو میرے پترو تے میرے مترو تسی زندہ باد صدا سلامت با کرامت تا قیامت رو صحابی رسول مصطفیٰ پاک نو کی کہہ رہے نے تیرے تو اج اسی اپنی جند ویوار دیوانگے تیرے تو اج اسی اپنی تیرے تو اج اسی اپنی جند ویوا تیرے تو اج
اسی اپنی اے جند ویوار دیوانگے مصرع ثانی تے غور کرنی ہے تیرے تو اج اسی اپنی اے جند ویوار دیوانگے قسم رب دے تیرے دشمن نو جانو مار دیوانگے قسم رب دے تیرے دشمن سارے بولو پھر جلدی جلدی اگلی تقریر کریے قسم رب دے تیرے دشمن نو جانو مار دیوانگے قسم رب دے تیرے دشمن نو جانو مار وفا جتاوانگے اسیں دے کے لہو اپنا وفا مالوں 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 جتاوانگے اسیں دے کے لہو اپنا تیری خاطر اسی ساما دی بازی ہار دیوانگے قسم رب دے تیرے دشمن نو جانو میرے پتروں تے میرے متروں تے میرے بزرگوں نبی پاک علیہ السلام دا صحابی کدی اللہ نو مخاطب کر کے دعائیہ کلمات بول دے کدی حضور نو مخاطب کر کے التجائیہ کلمے بول دے کہندے سونیاں سانو معافیاں دے دے ویو کوئی کمی رہ گئی ہوئے کوئی داہی رہ گئی ہوئے غفلت تے کجی رہ گئی ہوئے سانو معافیاں عطا کرے ہو سونیاں وقت پہ آتے اسی تواڈی ذات تو اپنیاں جاناں دے نظرانے وار دیوانگے نبی پاک علیہ السلام دا دیوانہ عامر بن اقوا رضی اللہ تعالی عنہ نل چھنٹا لے کے اپنے اونٹ نو ہک دینے نل آسمانہ والموں کر کے مسکرا کے کہندینے وَأَلْقِيَنْ سَكِينَةً عَلَيْنَا اے اللہ علاج وردی افلاق دیا مالکہ خالقہ ساری کائنات دیا رازقہ ساڑھے اتے سکینت ساڑھے اتے تمانیت نزول فرما تے اگلا جملہ کمال جملہ کہندینے وَسَبِّتِ الْأَقْدَامَ إِلَّا قَيْنَا مولا ادھر 10,000 جنگ جو یہودی اکٹھے نے ادھر اسی 1600 انہاں دے سامنے اسی تعداد کئی گنا تھوڑے ہیں پر سونیا ربا تیرے حبیب محمد غلام سیدھا تے کفن بن کے اسی آ گیا ان ساڑھے قدمانو ڈگمگان تو نہیں دینا صدقے جامع صحابی رسول اللہ نو مخاطب کر کے رو رو کے مسکرا کے پیا کہندے انا اذا سیہا بنا اتینا و بسیاہی اولو علینا سونیا ربا اے جڑے سانو تبل بجا بجا کے چیخا مار مار کے جنگ دی دعوت دے دے کے جنہ نے سانو بلایا ہے اسی انہ دے سامنے آ گیا سونیا ربا اج یا اسی کوئی نہیں یا تیرے حبیب دے گستاخ یہودی کوئی نہیں نبیان دے سردار دے کنہ جواز پیسہی بخاری 4196 نمبر حدیث شریف میرے آقا نے مسکرا کے پوچھیا من ہاد سائقن کہندے نے اونٹ ہکن والے نو سرکار نے فرمایا کون ہے جڑا جنگی ترانہ پڑھ کے اپنے اونٹ نو ہک رہے ہیں صحابی نے قدم چوم کے عرض کیتا سونیا عامر بن اقوا میرے نبی پاک علیہ السلام مسکرا پہ
دعا دیتی، فرمایا یرحمہ اللہ، اللہ اے دیتے رحم فرمائے۔ امیر عمر بن خطاب نے ہاتھ چوم کے عرض کیتا یا نبی اللہ واجبات، سونیا ساڈا عقیدہ تے ایمان ہے، عامر بن عقبہ تے اللہ دی رحمت بھی واجب ہو گئی، شہادت دی سعادت بھی واجب ہو گئی، رب دی جنت بھی واجب ہو گئی، کیونکہ محمد دے ہونٹاں چوں دعا جو نکل آئی ہے تاجدار میرے تے تواڈے کریم نبی علیہ السلام نے دعا دیتی۔ حضرت عمر بن خطاب کہندے نے حضور سانو پتہ چل گیا ہے شہید ہو جائے گا، اے کاش چند دن ایڈی پوئٹری ایڈی جنگی ترانیاں تے مبنی شاعری تو اسی اور مستفیض تے مستفید ہو سکدے۔ پھر نبی پاک علیہ السلام دا دیوانہ جدوں شہید ہو گیا، حضرت سلمہ بن اکوہ رضی اللہ عنہ اس صحابی دا پتی جا لگ دے، اے باپ بیٹیاں دے نائی کو جے ہوندے سن، دادے دا بھی ہوئی نا، بیٹے دا بھی ہوئی نا، اگو پوتے دا بھی ہوئی نا۔ صدقے جامع سلمہ بن اکوہ رضی اللہ عنہ فرماندے نے جدوں میرے چچا جان انتقال کر گئے شہید ہو گئے نا، تے وجہ اے بنی بخاری شریف دی حدیث پڑھنے ہیں، انہاں دی پنڈلی وچ انہاں نے ماری یہودی نو تلوار پلٹ کے اپنی پنڈلی چ لگی تے شہید ہو گئے۔ لوکاں نے آکھیا اے دے عمل ضائع ہو گئے کیونکہ اے تے سیدھی سیدھی سوسائڈ تے خودکشی ہے، سوسائڈ ہے۔ نبی پاک علیہ السلام دی بارگاہ چ سلمہ اداس ہو کے آ کے کھلو گئے۔ سرور کائنات نے فرمایا کیوں اداسیں؟ عرض کیتا لوکاں نے آکھیا میرے چچا حضرت عامر دے سارے عمل ضائع ہو گئے۔ میرے نبی جلال وچ آ کے بولے، فرمایا کذب من قالہ، جن نے اس طرح آکھیا انہیں جھوٹ بولے آئے۔ میرے نبی نے انج کر کے تمہیں انگلیاں اٹھائیاں، فرمایا لوکاں واسطے ایک اجر ہے، ان لہو اجرین، اے میری عزت تو صدقے ہون والے تیرے چاچے واسطے دو جزاوانے۔ اونچی آواز سے بولیے گا نا۔ میں قربان جاواں واقعہ جنگ خیبر سماعت کرن واسطے وقت تے تشریف لے آن والیو، آج دا خطاب انشاءاللہ یادگار خطاب قرار پائے گا، توجہ کریو تو میں خیبر دے میدان اچ کھڑنا چاہنا۔ نبی پاک مٹھیاں مٹھیاں گلاں ارشاد فرما رہے نے تے سفر جاری ہے، 320 کلومیٹر دا سفر طے کرنا ہے۔ ایک صحابی حضرت عبداللہ ابن قیس رضی اللہ عنہ کہندے نے میں اپنی سواری سرکار دی سواری دے پیچھے پیچھے لائیے تے میں بار بار کہنا ولا حول ولا قوت الا باللہ، کوئی طاقت نہیں، کوئی طاقت نہیں، کوئی پاور نہیں ماں سوائے اس طاقت دے جڑی اللہ عطا کرے۔ کئی بندے اے جملہ اے سینٹینس کلا ہی لا حول ولا قوت کہندے نے، اے غلط ہے پتر، اے کفریہ سینٹینس ہے، کفریہ جملہ ہے۔ اگر کہنا ہے تے پورا کہو لا حول ولا قوت الا باللہ۔ لا حول ولا قوت دا کلے دا مطلب ہے کوئی طاقت نہیں ہے، اے دا مطلب ہے اللہ دی عطا کیتی ہوئی طاقت دی بھی نفی ہو رہی ہے۔ اگر یہ جملہ بولنا ہے تو پورا بولو، کمپلیٹلی اس طرح بولیا کرو، لا حول ولا قوت الا باللہ، کوئی پاور نہیں، کوئی طاقت نہیں، کوئی قوت نہیں ماں سوائے اس طاقت دے جڑی اللہ نے عطا کیتی ہوئے۔ میں قربان جاواں سرور کائنات علیہ السلام نے مسکرا کے فرمایا یا عبداللہ ابن قیس، اے عبداللہ بن قیس، وہ کہندے نے قلت لبیک یا رسول اللہ، میں عرض کیتا سونے میں قربان، میں حاضر ہوں، حکم فرماؤ۔ سرکار نے چہرہ میری سواری وال موڑیا، فرمایا اے عبداللہ جی سونیا حکم، میں حاضر ہاں۔ فرمایا الا ادلک علی کلمۃ من کنز من کنوز الجنہ، آج میں تینوں ایک ایسا جملہ نہ دساں، ایک ایسا جملہ، ایک ایسا کلمہ نہ دساں جڑا جنتی خزانیاں چو ایک قیمتی خزانہ ہے۔ جی سونیا بھلا کیوں نہیں، ارشاد فرماؤ۔ سرکار نے فرمایا جڑا جملہ تیری زبان تے بار بار آ رہی ہے نا، لا حول ولا قوت الا باللہ، دنیا پاویں انہوں ایک صرف جملہ سمجھے پر ضمانت میں دینا اے بہشتی خزانیاں وچوں قیمتی خزانہ ہے۔
آباد رہو قبلہ میری حیثیتوں ود کے مینوں داد دے رہے ہو گلاں بہتیاں تے وقت تھوڑا اگے چلنے سفر جاری رہا 320 کلومیٹر دا سفر قبلہ دن رات چل دیاں گزر گیا میرے تے تواڈے کریم نبی علیہ السلام جدوں سرزمین خیبر دے قریب پہنچے خیبر دی زمین قبیلہ بنو غطفان دی قبیل نل ملحق سی متصل سی میرے نبی نے درمیان وچ ایک مقام سی مقام رجی دا انتخاب کیتا فرمایا ایتھے پڑھاؤ پالو پترو ساری تقریر ایک پاسے بخاری وچ جملہ پڑھن لگا ایک کلہ ہی 1.5 گھنٹے دی تقریر تے بھاری ثابت ہوئے گا میرے مصطفیٰ پاک نے پڑھاؤ پالیا بخاری وچ لکھیا ہویا ہے میرے آقا دے صحابہ فرماندے نے سرور کائنات خیبر وچ رات نو پہنچے تے حضور دی مستقل عادت سی جدوں رات نو جنگی جہادی لشکر لے کے کسے جگہ تے پہنچ دے سن میرے نبی رات نو حملہ نہیں سن کر دے رات نو حملہ چھپ کے حملہ کرنے والے کر دینے میرے نبی نے کدی شب خون نہیں ماریا رات نو کدی میرے نبی نے کسے بستی تے کسے لشکر تے حملہ نہیں کیتا سرکار کائنات صبح دا انتظار کر دے سن کیونکہ پیٹھ پچھوں وار کرنا یہ میرے نبی دا طریقہ نہیں میرے نبی سویرے حملہ کر کے دس دے سن جڑے اللہ رسول دے سچے مانی ہندے نے نا چھپ کے وار کر دے ہی نہیں بلکہ او وار کر دے بھی سینے تے نے وار جر دے بھی سینے تے نے توجہ ہے سارے آن دی جڑے بندے اجے تک انج کر کے بیٹھنے تھوڑا جہا ہلو یار 2 انچ ادھر ادھر نو ہلو تے مسکرا کے چوم کے بولو سبحان اللہ میں قربان جاواں مصطفیٰ کریم علیہ السلام نے پڑھاؤ پا دیتا حتی یصبح ادوں تک انتظار کیتا جدوں صبح دے اجالے نمودار نہیں ہو گئے جدوں سویر ہوئی فلما اصبح جدوں صبح ہو گئی نہ خرجت الیہود یہودی باہر نکلے اپنے قلعیاں وچوں 8 قلعے سن خیبر دے در اصل 8 قلعیاں نو ہی سرزمین خیبر کیا جاندا سی اے بڑے بڑے محل نما قلعے سن صدقے جاواں ان 8 قلعیاں وچوں جدوں لوگ نکلے بھی مصابیہم و مقاتلہم مقتل عربی زبان وچ کہندے نے کھجوراں دے پتیاں اور چھوٹیاں سوٹیاں دے نال بنے ہوئے ٹوکرے نو اے جنہاں دیاں ماواں تے دادیاں نانیاں نے ٹوکریاں تے چھابیاں بنائیاں نے تسی تے سمجھ جاؤ یار اے مقاتل لے کے نکلے نہ باہر پھاوڑے تے کدالاں تے کئیاں لے کے نکلے یہ اپنی مزدوری کرنے واسطے جا رہے سن لیکن فلما رأوہ او جدوں مصطفیٰ پاک علیہ السلام نو بیکھیا قالو محمد واللہ محمد والخمیس یہودیاں دے اندر دے سا اندر رہ گئے باہر دے باہر رہ گئے ٹوکریاں ہتھاں چو چھوٹ گئیاں پھاوڑے چھوٹ گئے چیکاں مار دے دوڑے اندر قلعیاں وچ جا کے کہندے نے تیار ہو جاؤ مدینے وچوں احمد مختار آ گیا جے او دے صحابہ دا لشکر جرار آ گیا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک
نعرہ رسالت توجہ ہے سارے دی گلاں تھوڑیاں بہتیاں تے وقت تھوڑا حضور نبی پاک علیہ السلام نو ویکھ کے جدوں دوڑے نا تے ایتھے نبی پاک علیہ السلام نے ایک جملہ بولیا بخاری شریف وچ موجود ہے پڑھ دے وی ہے حضور نے فرمایا خریبت خیبر خیبر تباہ ہو گیا حضور دا اعلان کسے ماڑے موٹے بندے دی گل نہیں ساڈے حکمران کہندے کچھ نے کردے کچھ نے پاویں کسے پارٹی دا حکمران ہے پرانیاں تقریراں کڈ کے ویکھ لو سارے بندے چھڑ دے لمیاں لمیاں نے کر کے مڑ کے کرتوت ٹھیلے دی نہیں پر مصطفیٰ کریم دا ساری کائنات دے حاکم دے بنائے ہوئے حاکم دا جملہ ہے حضور نے فرمایا خیبر تباہ ہو گیا جی انا اذا نزلنا بساحت قوم فساء صباح المنذرین فرمایا اللہ گواہ اللہ دی توفیق نال جدوں اسی کسے میدان وچ اتر پینے ہیں نا کسے قوم دے میدان وچ پیڑ وچ آ جانے ہیں پھر اللہ جاندہ ہے اللہ دی توفیق نال پھر ڈرائی ہوئی قوم دا جڑے مسلماناں نال پنگا لیندے نے نا جنہاں نو ڈرایا گیا پہلے ہی کہ نہ لڑائی کرو انہاں دی سویر بڑی بری ہوندی ہے تے نبی پاک علیہ السلام نے اے فال بیان کی تھی گویا اے پھاوڑے تے اے جناب والا ٹوکریاں لے کے باہر نکلے تے اے جدوں کسے عمارت نو تباہ کرنا ہوئے ٹھانا ہوئے نا ادوں انہاں چیزاں دی لوڑ پیندی ہے سرور کائنات نے گویا ویکھ کے مسکرا کے فرمایا آپ ہی کئیاں لے کے آ گئے ہو آپ ہی ٹوکرے لے کے آ گئے ہو آپ ہی پھاوڑے تے جناب کدالاں لے کے آ گئے ہو خیبر تے اج تباہ ہویا ہی ہویا آباد رہو قبلہ میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم جدوں سویر ہوئی تے جنگ شروع ہو گئی ادھر 10,000 تو اتے جنگ جو جدید قسم دا اسلحہ انہاں دے کول ہر قسم دے کھان پین دا سامان انہاں کول پر میرے محبوب دے غلام 1600 صحابہ انہاں 1600 دے کول ہتھیار بھی مکمل طور تے جدید اسلحہ بھی کوئی نہیں انہاں کول کھان پین دا کوئی لمبا چوڑا انتظام میں کوئی نہیں پر عقیدہ پکا ہے ایمان پکا تے پختہ تے راسے گئے جنگ شروع ہو گئی ویسے تے سارے صحابہ نے کمال کردار ادا کیتا قبلہ پر سب تو پہلے جدے حصے وچ سرٹیفیکیٹ آیا شہادت دا اس طالب علم نو مصطفیٰ پاک دی یونیورسٹی دے شاگرد نو او دا نائم محمود بن مسلمہ رضی اللہ تعالی عنہ قبیلہ نائم تے حملہ کیتا 50 صحابہ زخمی ہو گئے لیکن انہوں نے چنڈا لہرا دیتا اسلام دا قبیلہ نائم فتح ہو گیا حضرت محمود بن مسلمہ تھک گئے ایک کاندھ دے تھلے لیٹے تھوڑا جیا سستا لما اتوں ایک بے حیا یہودی ویکھدا سی چھپ کے وار کرنا پترو یہودیاں دا پرانا طریقہ ہے انہیں چکی دا بڑا سارا بھاری بھرکم پاٹ سٹیا اتے سر تے وجہ سرکار دا صحابی محمود جامع شہادت نوش کر گیا اور میرے پترو آج کلمے پڑھنے بڑے سوکھے نے پر میرے نبی دے صحابہ او صحابہ نے جنہ نے اپنے خون دے نال شجر اسلام دی آب یاری کر کے بھی کھائیے اسی واسطے دے پھر میں لکھیے جدوں جان دے کے نبی دے یاراں نے یاری نبھائی تے چس آ گئی تو انہوں بھی چاس آ گئی ہے پھر مٹھا دیا مسکرا کے کہہ دیو جدوں جان دے کے نبی دے یاراں نے یاری نبھائی آباد رہیے بابا جی ہولی جی کہندے نے چاس آ گئی ہے یہ تے بڑھے بندے نے تسی تے جوان ہو اچھی ساری دب کے نعرہ مار کے کہو نا جدوں جان دے کے نبی دے یاراں نے یاری نبھائی جدوں جان دے کے نبی دے یاراں نے یاری نبھائی تے چس آ گئی خدا نے بھی اونا دی دوواں جہانا چ
عزت ودھائی تے چاسا گئی یہ کسے میں تو پوچھے میرا عقیدہ صحابہ دے بارے کوئی قصیدہ جواب بچ میں آن کلام خدا دی حکایت سنائی تے چاسا گئی میں قربان جاواں پھر شہادتاں دا سلسلہ شروع ہو گیا ادھروں یہودیاں دے سر قلم ہونے شروع ہو گئے سیرت ابن ہشام 4 حصیاں وچ 2 جلداں وچ دارالکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 2 حصہ نمبر 3 پیج نمبر 200 پورا نبی پاک علیہ السلام دے صحابہ نے جدو جنگ شروع کی تھی قریب ایک بندہ بکریاں پہ اچار ہے اسود رائی ایدہ نام لکھیا گیا ہے ویسے سیرت دیاں کچھ کتاباں جدہ نام لکھے اسلم اسود کہندے نے کالے نو اسلم ایدہ نام سی رائی کہندے نے چرواہے نو یہ بکریاں چران والا یہودی دا ملازم ہے یہودی دا زر خرید غلام ہے بکریاں چران ہے بکریاں چار دیاں ایک یہودی نو پوچھ دے رولا جیا کہتا ہے انہیں آکھیا محمد آیا ہے اپنے لشکر جرار نو نال لے کے خیبر فتح کرن واسطے وہ کہن لگا جے میں بھولدا نہیں یہ محمد ہو یہ جڑے کہندے نے میں اللہ دا آخری نبی اے محمد ہو یہ نا انہیں آکھیا 100% رائٹ اینڈ کریکٹ اے محمد ہو یہ کہندہ ہے پھر جے ہن نصیبہ نے ساتھ دیتا ہے تو میں بھی مل کے نا آما بکریاں نو ہکدہ سرکار کائنات دے سامنے لے آکے کھلو کے پتہ کی کہندہ یا رسول اللہ اعرد مفتی کاشف صاحب اعرد ہو رے اعرب دے وزن تے وے دارا با یادریبو والے باپ بچو مستر اردن عرض کرنا سامنے لے آنا نبی پاک علیہ السلام نو کہندے یا رسول اللہ اعرد علی الاسلام سونیا اللہ دے پیارے رسول حجے کلمہ نہیں پڑھیا پر سرکار نو یا رسول اللہ کہہ کے پکار دے کیونکہ ٹھڈ پلیت نہیں نا دل صاف جو ہویا نبی پاک نو مخاطب کر کے کہندے اللہ دے پیارے رسول میرے واسطے دین اسلام دے سنہرے قانون پیش کرو میرے نبی نے مسکرا کے زلفاں لہرا کے دستار ختم نبوت درست فرما کے ارشاد فرمایا دین ساڈا ایک کہندے اللہ ایک کے او دے تو علاوہ معبود کوئی نہیں وہ لم یلد بھی ہے لم یولد بھی ہے کفوا احد بھی ہے میں او دا آخری پیغمبر بن کے آیا ہاں نماز روزہ حج زکات دین اسلام دیاں بنیاداں نے اللہ دی قسم جدوں اتنی گل کیتی کہندے بس سونیا میں تانوں سچا مان لیا تواڈے رب نو سچا مان لیا تواڈے اسلام نو سچا مان لیا فاسلم جدوں کلمہ پڑھیا قبلہ کلیجے تے ہاتھ رکھیا مسکرا کے کہندے سونیا جے میں جہاد کراں تے میرے نال وی وہی وعدہ ہے جڑے پرانے صحابہ نال وعدہ ہے سرکار نے فرمایا ہاں وہی وعدہ ہے کہندا لج پالا میں چلنا جہاد کرن پر بکریاں دا کی کراں اے ایک یہودی دیاں بکریاں نے سونیا اندی امانتن ہی یا اندی امانتن اے میرے کول امانت نہیں نہ بکریاں دا کی کراں قبلہ تواڈے میرے ورگا کوئی فوجی ہوندا سپاہ سالار ہوندا کہندا پی جاؤ پھڑ کے بن لو دودھ پیواں گے انہاں دا گوشت کھاواں گے رات نو تکے بوٹیاں بنا کے عشائیہ کران گے پر اگلا کوئی میرے ورگا فوجی تے نہیں سی نا اے محمد مصطفیٰ کائنات دا سب تو وڈا سپاہ سالار سب تو عظیم لیڈر سی میرے نبی نے فرمایا چھوٹے چھوٹے کنکر لے مار کے انہاں نو کہہ جاؤ اے میرا معجزہ دنیا ویکھے گی تیری کرامت دنیا ویکھے گی اے بکریاں انج اپنے مالک کول جان گیاں جے میں کوئی ہک کے لے کے گیا ہر
جنہوں نے زندگی چ پہلی مرتبہ گل سنی وہ بندے بولن گے سبحان اللہ۔ ہن ظاہری بات ہے جی میں پہلی دفعہ بیان کر رہا تے نوجوان بھی پہلی دفعہ سماعت کرن گے نا، جڑے ساڈے کول ریگولرلی جمعہ پڑھن آوندے نے، توجہ ہے ساریاں دی۔ ہائے تازہ بنیا ہویا صحابی، چھوٹیاں چھوٹیاں خیبر دیاں چٹاناں دیاں کنکریاں لے کے نا بیٹے لے کے انج کر کے ماردا ہے تے بکریاں دے اجڑ نو پتہ کی کہندا ہے؟ کہندا ہے ارجعی الی صاحبک، جاؤ نہیں بکریو اپنے مالک ول چلے جاؤ، واپس ہو جاؤ اپنے مالک ول، واللہ لا اصحبکی ابدا، اج تو بعد تہاڈی میری ملاقات کدی نہیں ہونی، یاد کریا کرو گیاں مینوں، ہن میں تانوں چران واسطے نہیں آنا۔ بکریاں نکلیاں انج جویں کوئی بندہ ہیکرے آئے اپنے مالک دے گھر، اس قلعے وچ چلیاں گئیاں جتھے مالک دا گھر سی، تلوار لئی سرکار دے قدم چومے تے جہاد واسطے نکلیا، لڑیا، کئیاں یہودیاں نو قتل کیتا، پھر ایک کمینے نے وڈا سارا پتھر سر وچ مار دیتا، صحابی تڑپیا، کلمہ پڑھ دیا ہویا، جان آفرین دے سپرد کر دیتی۔ صحابہ کرام نے نعرہ تکبیر مار کے خراج تحسین پیش کیتا، پھر جدوں حضور نو اطلاع دیتی گی فالتفت الیہ رسول اللہ علیہ السلام ومعہ نفر من اصحابہ، میرے آقا کریم اپنے صحابہ دے لشکر نو نال لے کے آ گئے، صحابہ دا گروہ نال، میرے آقا ایدے ولودے قبلہ توجہ کریو، زندگی چ پہلی مرتبہ تسی یہ گل سننی ہے، میرے آقا کریم علیہ السلام کول آئے، صحابہ نے اس حبشی النسل غلام دی جڑا تازہ تازہ پیر پرا بنیا سی، جڑا تازہ تازہ مرشد دے ہتھاں چ ہاتھ دے گئے صحابی بنیا سی، ایدی پگڑی اتار کے دے سر دے ایدے چہرے دے اتے دیتی سی، آقا کریم نے ہتھاں دے نال ایدی پگڑی دا کپڑا چہرے تو ہٹایا، وہ جدے جنازے وچ پیر آ جائے اللہ دی قسمیں وہ مرید بڑا خوش نصیب ہے، وہ جدے منہ ویکھن اللہ دا حبیب آ جائے وہ دیا تقدیرہ نو سلام نہ کریے۔ مصطفیٰ پاک علیہ السلام نے کول کھلو کے نعرہ ماریا، فرمایا صحابہ ادھر ویکھ لو، انہیں اجے نماز نہیں پڑھی، انہیں اجے روزہ نہیں رکھیا، انہیں کلمہ پڑھن تو بعد تقدیر نے حج کرن دا موقع نہیں دیتا، حجے زکاة نہیں دیتی، پر پھر بھی پکا جنتی۔ جی اگلا جملہ ہر بندے نے سمجھ وچان والا جملہ، میرے آقا کریم علیہ السلام نے فَأَعْرَدَ عنہ، میرے نبی نے اپنے صحابی دی لاش تو چہرہ پھیر لیا، منہ موڑ لیا، صحابی قدمہ چڈگ کے کہندے نے حضور اس بندے تو اپنا رخ نبوت کیوں پھیرے آجے؟ آقا کریم نے اکھاں دے اتھرو صاف کیتے، زلفاں لہرا کے مسکراہٹ چہرے تے سجا کے فرمایا میرے رخ زیبا پھیرن دی وجہ وے، کیونکہ انما اہل آنا زوجتیہ من الحور العین، ایدہ استقبال کرن واسطے موٹیاں اکھاں والیاں جنتیاں حوراں چو دو ووٹیاں ایدے کول آ گئیاں نے، میں فطری حیا دی وجہ تو منہ پھیر لے بابا جی عربی چ کہہ رہے ہیں انت جیدن، اب بابا جی کہہ رہے ہیں اب ویکھ لو پتر تو صرف و نحو پڑھدا ہے، تینوں انی عربی شاید نہ آندی ہے جنی بابیاں نوں آندی ہے۔ بابا جی کہہ رہے ہیں تسی بزرگ ہو، حالانکہ بزرگ ہے آپ نے، یہ انہاں دی محبت ہے، یہ کہہ رہے ہیں جملہ دوبارہ پڑھ کے سناؤ جڑا ہن پڑھیا جے۔ نبی پاک علیہ السلام نے چہرہ پھیریا، توجہ ہے، سرکار دے صحابہ کہندے نے حضور رخ انور پھیرن دا سبب کی ہے؟ سرکار نے
رو کے مسکرا کے، اے میں رون تے مسکران نو کٹھا تاں کرنا کیونکہ اتھرو خوشی دے اتھرو اور غم دے اتھرو ملے جلے جذبات۔ سرکار نے فرمایا انما اہل آنا انما اہل آنا انما اہل آنا زوجتیہ من الحور العین۔ میں دے کلو منہ تاں پھیرے آئے موٹیاں موٹیاں اکھاں والیاں بہشتی حوراں وچوں اے دیاں دو دلہن اپنے لاڑے نو ملن واسطے دھرتی تے اتر آئیاں نے۔ میں فطری حیا دی وجہ تو اینا دلہناں تو تے دلے تو رخ پھیر کے کھلو گیا۔ بابا جی انہاں نو گالاں کڈنیاں بڑیاں سوکھیاں پر او لوگ نے جنہاں نے اپنے پاک تے مقدس خون دے نال اسلام دے بوٹیاں دی آب یاری کیتی ہے۔ انہاں نو گالاں نہ کڈیا کر، سلام پیش کریا کرتے کیا کر۔ مصطفیٰ دے پیارے پیارے سارے یارانو سلام، مصطفیٰ دے پیارے پیارے۔ حد ہو گئی ہے یارہ جیتے آخر تے میں شان فاتح خیبر مولا علی سرکار پڑھ کے سنانی ہے تو آڈی بیٹری تے میں نے ہونے ہی لگ دے کہ چارج کرنا لیے مکے پہ ہو یار وہ ہلو جلو روزہ نہیں لگن لگا انشاءاللہ۔ مصطفیٰ دے پیارے پیارے سارے یارہ، مصطفیٰ دے پیارے پیارے سارے یاراں نو سلام، رشد دے روشن ستارے سارے یاراں اپنے جانو مال وے اونا نے اپنے لال وے، اپنے جانو مال وے اونا نے اپنے لال وے، سونے دے قدماں تمہارے۔ جڑا بندہ ہون بھی نہ بولیا منو ارمان لے کے جاواں گا میں، منو اللہ دی قسمیں منو لگے گا کہ تینوں میری تقریر پسند نہیں آئی، چوپ نہ کر یار بول۔ ہاں مصطفیٰ دے پیارے پیارے نو سلام، رشد دے روشن ستارے سارے یا۔ حضرات گرامی جنگ شروع ہو گئی، توجہ ہے سارے ہیں۔ ایک چھوٹی جی جلدی جلدی گل کر کے تے پھر میں شان فاتح ہے۔ اچھا جی اللہ پاک شفا یاب فرمائے۔ یہ میرے بھائی دی زوجہ مکرمہ بیمار نے، نبی پاک علیہ السلام دی ازواج مطہرات دا صدقہ اللہ پاک جل شانو جلدی جلدی شفا عطا فرمائے۔ اچھا کچھ بندے جنہاں نے جنہاں نے اجے نمازاں نہیں پڑھیاں، روزے نہیں رکھے، پر سرکار نے جنت دیاں خوشخبریاں دیتیاں، تے کئی بندے بظاہر بڑے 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 مجاہد پر جہنمی۔ جنگ خیبر دی واقعہ پڑھن لگا، دو حدیثاں دا ملخص سمری خلاصہ پیش کرن لگا، توجہ ہے ساریاں دی۔ صحیح البخاری شریف کتاب المغازی وچوں حدیث مبارکہ بک وائز نمبرنگ دے مطابق 4203 اور 4204 ایک مجاہد بڑا سونا پیا لڑدا ہے، مولیاں گاجناں دی طرح یہودیاں نو کٹ کٹ کے پراں پیا سٹدا ہے، بڑا دل کھول کے پیا لڑدا ہے۔ صحابہ کہندے نے سانو اپنا جہاد او دے سامنے چھوٹا چھوٹا جہا لگا، لیکن جدوں سرکار دے سامنے آئے سرکار نے مسکرا کے فرمایا اما انہو من اہل النار، او لوگو خبردار بندہ جہنمی جے، یہ بندہ جہنمی جے۔ سرکار دے صحابہ نو حضور نو تے پوچھن دی جرت نہیں سی، آپس چ انہاں نے پلاننگ کیتی کہ انج کرنے ہیں، ایک بندے دی ڈیوٹی لانے ہیں جڑا اس بندے دے نال نال روے۔ ویکھیے تے صحیح حضور دی حدیث دا مطلب کی ہے، کیونکہ سرکار دی گل وداؤٹ اینی میننگ اور نبی پاک علیہ السلام دی گل محمل تے وداؤٹ اینی پرپز نہیں ہو سکتی، بغیر مقصد تو نہیں ہو سکتی۔ ایک بندے نو ہائر کیتا، انہوں کہا توں دے نال نال رہنا ہے، وہ جدھر نو جاوے اے صحابی بھی پیچھے پیچھے جاوے۔ زخمان المجاہد چور ہو گیا، تھک کے ٹوٹ کے ڈگا، جان نہیں سی نکل دی، دستے دے بل تلوار رکھی، اتے اپنا سینہ رکھیا، پار پایا، سوسائیڈ کر لیا، خودکشی کر لئی، حرام موت مر گیا۔ صحابی نے ماری چھال، آ کے سرکار دیاں جتیاں پاکاں نو چوم کے کہندا ہے اشہد
اشہد انک رسول اللہ لجپالا میں گواہی دینا تسی اللہ دے سچے رسول ہو فرمایا چھڑ دینا گلاں نو او تے تو پہلے ہی شہادت دے چکے ہیں وما ذاکا اے سنا او دا کی بنیا سبحان اللہ تے بولنا یار او دا کی بنیا عرض کیتا حضور انہیں خودکشی کر لئی ہن سرکار کائنات نے جڑا جملہ بولیا آج دی تقریر دا میسج سمجھ کے پیغام سمجھ کے نال لے جاؤ حضور نے فرمایا ان الرجل لیعمل عمل من اہل الجنتی فیما یبدو للناس وہو من اہل النار وان الرجل لیعمل عمل من اہل النار فیما یبدو للناس وہو من اہل الجنہ فرمایا کدی کوئی بندہ اعمال کردہ ہے تے لگدہ ہے جہنمی ہے لیکن ہندہ جنتی ہے تے کوئی بندہ ایسا ہندہ ہے کہ عمل ایسے کردہ ہے کہ بندیاں دی نظر چ جنتی ہندہ ہے پر پکا جہنمی ہندہ ہے سمجھ آئیے گال دی ایمیں کسے بندے دا ظاہر ویخ کے فوراں فتوہ لان دی کوشش نہ کریا کرو عالی وقار حضراتن صحیح البخاری شریف دی حدیث نمبر 4204 سماعتاں وچ محفوظ کریو میرے نبی پاک علیہ السلام نے ایک صحابی نو فرمایا قم یا فلانو اے فلانیا اٹھ جی حضور کم ہوئے فرمایا فَأَذِّن پس تو اعلان کر حضور کی اعلان کرا فرمایا لوکانو اعلان کر کے آگہی دے دے لوکانو دس دے انہو لا يدخل الجنت الا مؤمنون جنت وچ صرف مومن بندہ جائے گا اگر کوئی بندہ یہ سمجھے جے اے جہنمی سی تے اتنا سونا جہاد کیوں کیتا اللہ نے دے کلو کام کیوں لیا انہیں کافرانو یہودیاں بے ایمانانو قتل کیوں کیتا اے دا ظاہر جنتیاں والا کیوں سی میرے نبی نے جواب دیتا خیبر دے میدان وچ کھلو کے میرے نبی نے مسکرا کے فرمایا اے اللہ دی مرضی جے ان اللہ یؤید الدین بالرجل الفاجر اللہ دا اپنا او دے کرم دا مزاج او دی رحمت دا اپنا مزاج اپنی طبع ہے او کدی ہاتھیاں تو ہاتھیاں نو ابابیلاں تو مروا دیندہ ہے کدی مچھراں تو نمروداں دے بیڑے غرق کروا دیندہ ہے اور کدی کدی بے ایماناں تے بدکاراں کولوں اپنے دین حنیف دی مدد کروا لیندہ تاجدار ختم نبوت حضرات گرامی ہن شارحین دی بارگاہ وچاؤ وہ لکھ دینے کی وجہ سی نبی پاک علیہ السلام دے صحابہ وچ رل گئے یہ بندہ جہاد کر رہا سی تے کمال کر رہا سی میرے نبی نے اس بندے دے واسطے جہنم دی پوری خبر کیوں سنائی وحید وعید دوزخ کیوں دیتی شارحین نے بم جملہ لکھیا وہ کہندے نے کیونکہ میرے نبی جان دے سن اے میرے صحابہ چرا لکے آن والا منافق ان المنافقین فی الدرک الاسفل من النار اور منافقان دا جنت نل تعلق نہیں ہندا منافق تے جہنمی ہندے نے جنت تے محمد تے سچے غلامان دی میراث تائیں تے فاضل بریلوی علیہ الرحمہ نے قلم اٹھایا تے موتی پیرو دیتے سرے عرش پہ ہے تیری گزر دل فرش پہ ہے تیری نظر سر عرش پہ ہے تیری گزر دل فرش پہ ہے تیری نظر ملکوت ملک میں کوئی شے نہیں وہ جو تجھے پہ عیاں نہیں ساتھ
7 किले फतह हो गए, 8वां किला कमूस रह गया। हुण मैं वेखांगा मेरी तकरीर सुनने वास्ते आने वाले बंदे कितने क समझदार हो गए ने ते कितनी क मेरी गल समझ। 11 साल हो गए ने मैनू जुमा पढ़ांदियां, 12वां शुरू हो गया जे। रजब दे महीने च पूरे 11 साल कमरी महीनों के हिसाब नाल हो गए, 12वां शुरू हो गया जे। 12वीं 11वीं आलियां दे गुलाम कितने क समझदार हो गए ने। मेरी तकरीर नू कितनी जल्दी पिक कर दे सुनियो। ये 12वां किबला 8वां जेड़ा रह गया ना किला, इस किले दे रईस दा नाम है मरहब हैदर हैदर हैदर। कोई नहीं तुहानू पता लगा, नाराज ना होयो, नहीं पता लगा तुहानू। हैदर हैदर दर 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 दर। नाराए हैदरी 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 हैदरी। किबला गल दा मजा लियो। 7 किले फतह हो गए, फतह हो गए। अल्लाह तेनू वतन अजीज दा सिपाही बनाए पुत्र, तेरे माँ बाप दियां अखां दा नूर ते कलेजे दी ठंडक बनाए। मेरे पुत्रो 7 किले फतह हो गए। 8वें किले दे फतह वास्ते सहाबा ने बड़ा जोर लाया, लेकिन ये ते फिर अल्लाह दी मर्जी है ना। जिन्हों अल्लाह ने अपना फजल अता करना होवे, सहाबा दियां इज्जतां अपनी जगह ते, पर अल्लाह ने किसी होर जने दे मत्थे ते ए सआदत अल्लाह पाक ने किसी होर दे नसीब दी किताब विच लिखी हुई सी। हजरत जनाब नबी करीम अलैहिस्सलाम ने पता की फरमाया, बुखारी शरीफ विच लिखा होया जे। सरकार ने मुस्कुरा के फरमाया लउतियन्ना हाज़िहि रायता गदर रजुलन यफ्तहुल्लाहु अला यदैहि। सहाबा कल तड़के मैं ये झंडा उस बंदे नू देवांगा जिहदे हाथ ते अल्लाह मुसलमानां नू फतह याब करेगा। आका उस बंदे दी कोई निशानी फरमाया युहिब्बुल्लाह व रसूलहु व युहिब्बुहुल्लाहु व रसूलुहु। उस बंदे दी सीरत ते किरदार दी निशानी है वे वो बंदा अल्लाह ते रसूल नाल प्यार करदा है, अल्लाह रसूल भी उस बंदे नाल प्यार करदे ने। है दर है दर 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 दर। सही मुस्लिम शरीफ दी हदीस है, नबी पाक दे सहाबा दियां वखियां दुखन लग पईयां पहलू तही कर करके। रात नू पहलू बदलदे ने, नींदरां उठ गईयां। हर बंदा चाहता है ये एजाज मैनू मिल जाए। हत्ता कि सही मुस्लिम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे खलीफा दोम बरहक जनाब अमीर उमर इब्ने खत्ताब रज़ियल्लाहु अन्हु फरमाने ने, इस रात तो पहले कदी मैनू सरदारी दी ख्वाहिश नहीं हुई, इमारत ते सियादत दी ख्वाहिश नहीं हुई, पर जड़ियां सरकार ने गल्लां कर दित्तियां सहाबा दी जंज विच बैठ के, मेरा रोम रोम कहंदा सी काश ये मेडल्स मेरे मोढियां ते सज जाण, काश ये तमगे मेरे कंधियां ते सज जाण, सदके जावां। पर हजरत उमर भी कोई घट शाना वाला बंदा नहीं है, वही बंदा है जिहदे बारे विच मुस्तफा जाने रहमत ने जुबाने नबुव्वत ने गवाही देती, मेरे तो बाद अगर कोई नबी हुंदा ते उमर इब्ने खत्ताब हुंदा। पर अल्लाह दी कसम सरकार दा हर सहाबी किसे तो कोई घट नहीं, वध तो वध ने सारे। इज्जत आपो अपनियां नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सारे सहाबा राती पासे बदल बदल के वखियां दुखन लग पईयां। जाग के रात गुजार दी, सवेरे उठे फजर दी नमाज पढ़ी। हर बंदे दियां समाअतां मुंतज़िर ने, हाय हाय देखो मुस्तफा दे होंटां ते नाम केदा आंदा है। सहाबा इंज बैठे ने जिवें सिरां ते चिड़ियां ने घोंसले बना के अंडे दिते ने, अगर थोड़ा जिहा भी हिलणगे घोंसले थल्ले डिग पैणगे, अंडे टुट जाणगे, परिंदे उड़ जाणगे। मुस्तफा पाक दे होंटां ते हर नजर टिकी हुई है। सरकार मुस्कुरा के बोले आई ना अली इब्न अबी तालिब, अली इब्ने अबी तालिब किथे वे? सहाबी बोलिया आका जी हजरत अली हो यश्तकी ऐनैहि, उन्हां दियां अखां दुखने आईयां ने, अशूबे चश्म दे मर्ज दा शिकार ने। मेरे नबी ने फरमाया बुला के ले आओ। हजरत मौला अली शेरे खुदा आए, मेरे नबी ने सामने बिठाया। बाबा जी 1 मिनट खलोते रहो, ए नाम मैं तुहाडे ए गल नाम करन लगा। जिंदगी विच पुत्र मैं बड़े बड़े दावे नहीं करता, लेकिन मैं चैलेंज करके
کے نہیں کہہ رہا پر دعوے نال کہہ رہا تسی زندگی چ پہلی مرتبہ گل سننی ہے قسم لگے تھانوں جے پہلی مرتبہ ہی سنو تے پھر پہلی واری والا ذوق دیو مینوں تسی بڑے بڑے خطیباں تے عالماں کولوں سنیا ہوئے گا نبی پاک نے لعاب اکھاں چ لایا مفتی صاحب سر اٹھایو جے میرے جملے تے تانوں پیار آ جائے قادری صاحب نے اٹھ کے کھلو کے نعرہ مارنا ہے ایک باری ضلع ٹوبہ دا ہسٹوریکل نعرہ قرار پاوے مصطفیٰ پاک نے نویں گل دین لگا نویں سیرت حلبیہ وچ لکھے میرے نبی نے فرمایا علی آقا حکم ہوئے نبی بیٹھ گئے فرمایا میری چولی چ اپنا سر رکھ لے میں نے یہ پتا ہے تسی سچ بولنے والے بندے بیٹھے ہو تو سچ ہی بولو گے پہلے سنی سی گل ہے قبلہ سنی سی پہلے گل ہے چس آئی ہے سواد آیا ہے نبی پاک نے چولی پھیلا کے نہ فرمایا ایتھے میری گود چ سر رکھ اونچی آواز سے اور باہر دے بندے کلے فوٹو تہاڈی نظر آ رہی ہے کہ مسکرا رہے ہو اپنا ساؤنڈ بھی سنا دیو کہہ دیو سبحان اللہ میرے تے تواڈے کریم نبی علیہ السلام نے فرمایا میری آغوش نبوت وچ اپنا سر رکھ دے میں قربان جاواں غار سور دے اندر گود ابو بکر صدیق دی سی سر میرے نبی دا سی اور سرزمین خیبر تے گود میرے نبی دی سی سر میرے دادا جی سرکار مولا علی حیدر کرار دا سی مصطفیٰ پاک نے اجے دی چولی وچ اپنا سر رکھیا اسی اس ابو بکر تو بھی صدقے تے جے دا سر اپنی چولی چ رکھیا اسی حیدر تو بھی صدقے حیدر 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 نعرہ حیدری میرے مصطفیٰ دی آغوش ختم نبوت دے اندر مولا علی شیر خدا نے سر رکھیا میرے نبی نے متھا جمعہ سیرت حلبیہ میرے نبی پاک علیہ السلام نے لعاب دہن کڈیا اکھاں تے لایا میں قربان جاواں فرمایا علی سنا عرض کیتا آقا میں تذبذب دا شکاراں میں کیلکولیشن کر کے دس ہی نہیں سکدا کہ میرے نینا وچ پہلے لعاب مصطفیٰ گیا ہے یا کہ شفا گئی ہے نہ بولو اللہ دے ویکھ دئیے مصطفیٰ پاک دے منہ وچ پیدا ہون والا لعاب او لعاب تے کجا میں صحیح بخاری پڑھ کے دسن لگا اہل حدیث و دیوبندی و شیعہ و سنی صحیح بخاری شریف دی حدیث مبارکہ نمبر 4206 پڑھ کے دسن لگا مصطفیٰ دے منہ وچوں نکلن والی پھوک وچ بھی اللہ نے شفا رکھی ہے خیبر دی جنگ گزر گئی مدتاں بیت گئیاں حضرت سلمہ بن اقوہ دی پنڈلی زخمی سی ایک دیہڑے ایک صحابی نے پنڈلی زخمی بخاری پڑھ رہے ہیں حدیث نمبر 4206 قبلہ اگر جملے وچ ڈنڈی مارا جو چور دی سزا میری سزا تے جے جملہ ٹھیک ہوئے پھر من لے محمد تے ملنگاں دا عقیدہ سچا ہے مصطفیٰ پاک دے صحابی نے سلمہ بن اقوہ نو پوچھیا اے تیری پنڈلی نو کی ہویا سی رو کے کہندے نے خیبر وچ زخمی ہو گئی سی تلواراں وجیاں یہودیاں دیاں حتیٰ کہ لوکاں نے آکھیا ہن تے نہیں بچنا سلمہ تے گیا شہید ہو گیا کہندے نے میں پنڈلی پکڑ کے مصطفیٰ پاک دی بارگاہ چ لڑکدا ڈگدا ٹہندا پہنچ گیا میں عرض کیتا سونی اللہ تو میری گئی جان میری گئی بخاری پڑھ رہے ہیں بخاری نبی پاک نے کی فنفث فیہ ثلاث نفثات ایک باری دوجی باری تیجی باری اور تو کہنا ہے پھوکا مار دیو تے تین تین کیوں نہ ماری ہے پھوکا محمد نے ماریاں نے تے تین تین ماری
واہ واہ نعرہ رسالت ٹائم میرا مکی جا رہا ہے مصطفیٰ جان رحمت علیہ السلام دے صحابی حضرت سلمہ بن اقوہ کہندے نے مصطفیٰ کریم نے دہن نبوت وچوں 3 پھونکا ماریاں صحیح بخاری جنہاں نو کریز بخاری شریف دا اے بخاری کنے پڑھ کے سنانی ہے لوگاں نو صحابی کہندے فمشتقیتو ہے حتی الساعہ او دن تے اج دا دن مینوں کدی درد دا بھی احساس نہیں ہویا زخم دا بھی احساس نہیں ہویا الغرض گل دور نکل جائے گی مولا علی حیدر کرار دیاں اکھاں وچ میرے آقا نے لعاب دہن پایا شفاواں مل گئیاں تے میرے نبی نے دعا دیتی اللہم اذہب عنہ الحر والبرد اے اللہ میرے ویر علی کولو سردی نو بھی پراں لے جا گرمی نو بھی پراں لے جا کیونکہ گرمی دی وجہ تو اکھاں دکھنے آندیاں نے قبلہ گرمیاں وچ جنہ بندیاں نو الرجی ہوندی ہے ویکھیا نہیں اکھاں کڈیاں سوچ کے لال ہو جاندیاں نے مصطفیٰ کریم نے دعا دیتی مولا سردی بھی لے جا مولا علی کولو میرے ویر علی کولو گرمی بھی لے جا تو سردی بھی پراں لے جا تے حضرت ابو لیلہ دا اسٹیٹمنٹ سنان لگا ابن ماجہ شریف کے بھی لگا اپنی ماراں گا ابن ماجہ وچ لکھیا ہے حضرت ابو لیلہ فرماندے نے میں مدتاں حضرت مولا علی دے نال گزاریاں کہندے نے میں اپنی اکھاں دے نال ویکھدا رہیا واں کانا یلبس ثیاب السیفی فی الشتائی وثیاب الشتائی فی السیفی مصطفیٰ پاک دے ویر حضرت علی شیر خدا نے حضرت علی نے گرمیاں وچ موٹے سردی والے کپڑے پائے ہونے سردی وچ باریک گرمی والے کپڑے پائے ہونے میں قدمات ہاتھ رکھ کے آکھیا لجپالا سبب کیے علی مسکرا کے فرمان لگے خیبر وچ مصطفیٰ دی دعا نہیں سی سنی جدوں دی حضور نے دعا دیتی منو گرمیاں چ گرمی کوئی نہیں لگ دی سردیاں چ سردی کوئی نہیں لگ دی میرے نبی نے اکھاں چ لعاب دہن لگایا دعاواں دتیاں ادھروں مرحب جنگی اشعار جنگی ترانے پیا پڑھ دے رجز پیا پڑھ دے پکار رہے دعوت مبارزت دے رہے ادھروں میرے نبی پاک علیہ السلام نے حضرت علی دی تیاری کروائیے ہاتھ چ ذوالفقار پکڑائیے متھا چومے آئے مریدو تسی تے بولیا کرو چنڈا میرے نبی نے حضرت علی نو دیتا آہا ایک روایت سفید رنگ دا چنڈا سی دوسری روایت گپ نہیں مار کے جاواں گا چنڈا کادا بنایا سی کیڑے رنگ دا پہلی کتاب علامہ واقدی دی کتاب المغازی دوسری کتاب امام قسطلانی دی المواہب اللدنیہ بالمنہ المحمدیہ تیسری کتاب سیرت حلبیہ چوتھی کتاب طبقات ابن سعد پنجویں کتاب امام بکری علیہ الرحمہ دی تاریخ الخمیس سن صحابہ کے اندر کانت راجت النبی جی صلی اللہ علیہ وآلہ وسلم السوداء من برد لعائشہ کہندے نے ایک کالے رنگ دی چادر حضرت عائشہ دی سی جیدہ نبی پاک نے چنڈا بنایا سی جیدہ چنڈا خیبر دے دین حضرت مولا علی نو میرے نبی نے دیتا پلے نہیں عثمان قادری گل پئی اور ایک دوپٹہ عائشہ دا چنڈا علی دا نہیں پتہ لگا چنڈا علی دا دوپٹہ عائشہ دا اور گویا میرا نبی پیغام ہدایت دے رہے ہیں اور لوگوں جے مسلمان ہو گئے ہو نا پھر علی دی شہادت نو بھی سلام کرے ہو عائشہ دے دوپٹے دی طہارت نو بھی سلام اونچی آواز سے سبحان اللہ جنہاں نو سواد دیتا ہے اس گل نے وہ کہن گے سبحان اللہ ہائے ہائے ادھروں مرحب للکار رہے ہیں ادھروں نبی پاک علیہ السلام نے تیاری کروائی حضرت علی شیر خدا دی تے بھیجیا کموس نامی قلعے دے اندر مولا علی شیر خدا پہنچے روایات بھی چاہندہ ہے انہیں 2 زرہاں پائیاں نے ہتھاں
ہتھاں چ 2 تلواراں سر تے لوہے دی جنگی خود ٹوپی حفاظتی تے دوواں ہتھاں چ تلواراں لہرا لہرا کے پتہ کی کہندے قد علمت خیبر انی مرحب خیبر جاندا ہے میں مرحبا حضرت علی نوں للکار کے دعوت جنگ دیندا ہے تے کہندا ہے خیبر جاندا ہے کہ میں مرحبا شاہ کس سلاحی بطل مجرب بڑا ہی اسلحہ پوشاں تے جدوں میں باہر نکل آواں تے بڑے بڑے بندے گھراں چ وڑ جاندے نے میں بڑا وڈا سورما ہاں بڑا وڈا پہلوان ہاں تے تیسری گل پتہ کی کہندا ہے ہاتھ نچا نچا کے تلوار لہرا لہرا کے نعرے مار مار کے ہس ہس کے دند کڈ کڈ کے وکھاندا ہے تے حضرت علی نوں دعوت مبارزت دیندا ہے تے کہندا ہے اذا الحروب اقبلت تلہب جدوں جنگاں لڑیاں جاندیاں نے نا میں شولہ برساندی ہوئی اگ بن جانا میں اپنے دشمناں نوں ساڑ کے خاکستر تے سوا کر دینا ہن جنہ دے سینیاں چ دم ہے او بندے الرٹ ہو جائیو جیڑا جواب مولا علی نے دتا میں وہ پڑھ کے سناون لگا واں لیکن ایتھے ایک گل سنیو حضرت مولا علی شیر خدا نے جڑی گل پڑھی نا اس گل وچ اپنا نام حیدر استعمال کیتا حیدر دا کی مطلب ہوندا ہے شیر تے حضرت علی دا اے وی نام سی شیر حیدر آپ نے اپنے نام حیدر دا ذکر کیوں کیتا ہنے میں دسن لگا آپ نے تلوار لہرائی تے چھال ماری فرمایا انا الذی سمتنی امی حیدر فرمایا تیار ہو جا میں آیا ماں میں او ماں جدی ماں نے جدا نا حیدر رکھے آئے حیدر رکھے آئے حیدر رکھے آئے قادری صاحب سیر اٹھائیو حیدر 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 میں حیدر میری ماں نے میرا نام حیدر رکھے آئے سیرت حلبیہ والے بابا جی حلبی سرکار لکھ دینے آج رات اس بندے نے خواب وچ ویکھیا سی کہ ایک شیر آیا ہے تے انہیں مینوں چیر پھاڑ کے رکھ دیتا ہے مولا علی کشف دی حالت وچ اس بندے دا خواب پہنچ گئے مرحب دا تے انہوں للکار کے کہن لگے جڑا خواب ویکھی آئی نا شیر آلا تیار ہو جا میں محمد دا ویر علی حیدر آ گیا ماں تیرا خواب ہونے تینوں سچ کر کے وکھانا واہ واہ علی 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 واہ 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 علی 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 آباد رو میرے پترو تسی زندہ باد کمال کر دیتا جے توجہ تے پیار نہ لاخری جملے تقریر دے سماعت کرے ہوتے میں نواں کلام لکھ کے لے آیا چلو کوئی گل نہیں رہن دینے اگلے سال زندہ رکھیا اللہ نے تے پھر صحیح نہیں حافظ صاحب سن کے ہی جاؤ گے تے پھر کچھ سنن والی حالت بھی تے دکھایا کرو نا یار کوئی ہاں نہ تے کر کے دکھایا کرو تاجدار ختم نبوت آباد رہیے میرے تے تواڈے کریم نبی دا پیارا ویر ہاتھ وچ تلوار لہرا کے آپ نے للکار کے فرمایا میرا نام میری ماں نے حیدر رکھے ہے کلیث غابات کریہ المنظر میں مصطفی کچھار دا شیراں جڑا جنگل چ نکل آئے جنگل دے منظر بدل جان جنگل دے منظر تے نظاریاں تے حیبت تے ہول تاری ہو جان اگلا جملہ سنی فرمایا اوفیہم بسائی کیل السندرہ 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 کیل السندرہ کئی بندے اجے بھی قائد اعظم بن کے بیٹھے نے تو اڈا میں کی کرا یار فرمایا اوفیہم بسائی کیل السندرہ کیل السندرہ کیل السندرہ میں پر پر کے ناپ پورا پورا دین والا بندہ
جاواں یعنی کی مطلب وہ جیڑا بندہ اسلام دی طرف اٹ سٹے گا محمد طویل پتھر نل جواب دے گا حضرات گرامی مرحب نے وار کیتا علی شیر خدا نے روکیا پھر علی نے وار کیتا پھر تسی زندگی چ پہلی مرتبہ گل سننی ہے علی شیر خدا نے وار کیتا لوہے دی ٹوپی دو ٹکڑے نہیں بولے اجے بھی اللہ تے ویکھدا ہی ہے نا متھا دو ٹکڑے نک دو ٹکڑے دنداں دی پتیسی تے جدوں تلوار وجی مجمع الزوائد وچ موجود ہے حضرت ام سلمہ رضی اللہ عنہا فرماندیاں نے میں اپنے خیمے وچ موجود تھا اللہ دی قسم انی سمعت وقع السیفی فی اسنانی مرحب کہندیاں نے توبہ توبہ جدوں علی دی تلوار مرحب دے دنداں نال ٹکرائی نا میں خیمے چ بیٹھ کے کھڑاکا سنیا میں خیمے چ بیٹھ کے کھڑاکا سنیا مرحب دے دو ٹکڑے ایک ادھر ڈگا ایک ادھر ڈگا خیبر دی زمین میں جھوم اٹھی تے میں لکھ کے لے کے آیا لے کے علم مرتضی خیبر گونج گیا آیا لے کے علم مرتضی خیبر گونج گیا جدوں دھاڑیا شیر خدا خیبر او پچھلیاں واسطے بھی ترلا ترلا اپنا ترلا یہ دبکانی ترلا تسی بھی کہہ لو خیبر گونج گیا جدوں دھاڑیا شیر خدا خیبر کیتا ہے تیرے وار جو یک دم ڈگیا مرے حب سور مظالم کیتا ہے تیرے وار جو یک دم ڈگیا مرے حب سور مظالم ہوئی نخوت ساری ہوا خیبر گونج گیا تسی بھی کہنا سی یار چھپ کر گئے ہو کہنے خیبر گونج گیا جدوں دھاڑیا شیر خدا یہ مصرع ساریاں کلوں کا گانا ہے میں خیبر گونج گیا جدوں دھاڑیا شیر خدا جدوں دھاڑیا شیر خدا خیبر جدوں دھاڑیا شیر خدا خیبر بچ گئے یہودی مشرک سارے تکبیر والے بج گئے بج گئے یہود پج جاندے ہوندے نے یہودی پج جاندے ہوندے نے بج گئے یہودی مشرک سارے بج گئے یہودی مشرک سارے تکبیر والے بج گئے نعرے گونجی حق دی ظہیر صدا کہنے مل کے خیبر گونج گیا جدوں دھاڑیا شیر خدا خیبر جنہ دی توجہ ہے مل کے کہنے گے سبحان اللہ
ایک روایت بھی چاہتا ہے کہ حضرت علی شیر خدا دی ٹال ٹوٹ گئی یا اچھا بیٹے ٹائم میرا مک گیا جڑے فقہی مسائل ہوندے نے نا انہاں واسطے آپ رابطہ رکھیا کرو علماء کرام نال اے جویں راہ چلدے ڈاکٹر نو تسی یہ نہ کہہ سکدے پورک ٹیکا لایو اس طرح جمعے دے وچ مولوی صاحب نو تنگ نہ کریا کرو یہ چھوٹے چھوٹے میں 2-4 منٹ چ کتنے کہ مسائل دس دیواں گا بعد چ رابطہ فرمایا کرو اور صبح دے درس قرآن وچ اور جتھے جتھے اہتمام ہوندا ہے اور ٹی وی تے دسیا جاندا ہے اور کتب لے کے خود سٹڈی کریا کرو ہاں اگر کسی نے کوئی انفرادی طور تے کوئی مسئلہ پوچھنا ہے تو پھر فون تے رابطہ فرما لیا کرو توجہ ہے ساریاں دی اس جنگ اور بھی بڑے بڑے واقعات پیش آئے مثال دے طور تے حضرت علی شیر خدا دی ٹال ٹوٹ گئی ہاتھوں چھوٹ گئی آپ نے کموس قلعے دا پھاٹک چک کے اپنی ٹال بنا لیا ایک روایت چاہتا ہے کہ 7 بندے رل کے انہوں ہلاندے رہے ہلیا نہیں بعد ایک روایت چاہتا ہے کہ 40 بندے ایک چاہتا ہے کہ 70 بندے رل کے ہلاندے رہے ہلیا نہیں علی شیر خدا نے پکڑ کے انہوں ٹال بنایا پھر جڑی انہوں نے خندق کھودی سی قلعہ کموس دے منہ تے پھاٹک تے اتے سرکار مولا علی نے رکھ دیتا اور او دے تو گھوڑے اتے چڑھا کے صحابہ کرام فاتحین خیبر اندر تشریف لے آئے تقریر میری مک گئی قبلہ لیکن اس جنگ خاص 3-4 اور واقعات پیش آئے ایک تے متع نو سرکار نے حرام قرار دیتا دوسرا پالتو گدیاں دے گوشت دی حرمت دا فتوہ دیتا اور تیسرا امام سہیلی نقل کردے نے کہ اس قبیلے دیس ایک سردار جڑا کہ پہلے ہی مر چکیا سی یہودی سردار حیی بن اخطب وہ دی بیٹی سی اور اسی قبیلے دے ایک نوجوان کنانہ بن ربی دی بیوی سی تے نا سی صفیہ تے ساڑی بدقسمتی کے سانو فلمی ایکٹریسز دے نام تے ہوندے نے ایکٹرز دے نام تے ہوندے نے پر سرکار دیاں بیویاں تے تیاں دے نام نہیں ہوندے یاد رکھیا کرو یار حضرت صفیہ بنت حیی بن اخطب انہاں نے ویکھیا سی خواب ویکھیا کہ میری جھولی چ چن اتر آیا ہے انہاں نے اپنے کافر شوہر نو دسیا انہیں چنڈ ماری کہنے لگا تم ہی محمد دی ووٹی بنن دا خواب ویکھ دی امام سہیلی نے نقل کیتا ہے کہنے لگا تم ہی ویکھ دی ہیں کہ حجاز دا بادشاہ تینوں اپنی دلہن بنائے گا اکھ تے نیل پہ گیا ہن جدوں سرکار دی بارگاہ چ صفیہ نو پیش کیتا گیا جنگی قیدی خواتین وچ تے صحابہ نے عرض کیتا حضور اس یہودیاں دے سردار دی بیٹی یہ نبیاں دے سردار دے نکاح جا جائے نا سرکار کائنات نے جدوں اکھ تے نیل ویکھیا تے پوچھیا حضرت صفیہ نے دسیا سرکار نے اپنی چادر پا دیتی اتے اس چیز دی نشانی سی کہ سرکار نے نکاح فرما لیا رستے چ شب زفاف گزری صحابہ کل جو سی کٹھا کر کے لے آندا حضور دا ولیمہ ہو گیا اچھا ایتھے میں جڑا پیغام دینا چاہنا قمر زمان صاحب کیونکہ اج دا نوجوان کہندا ہے عورت پیر دی جتی یہ پوری آئی تو ٹھیک ہے نہیں آئی تو لا کے دوسری خرید لواں گے اور ساڈیاں بڈھیاں ماواں او پوت نو کہندیاں نے شیر بن شیر تینوں کی ہویا ہے جوان بن کماؤ اے سونا ہے رج کے سونا ہے چھڈ اپنے چاچے دی کڑی نو طلاق دے اینو تینوں ہور کراواں گی انج ہی ہوندا ہے لیکن نبی پاک علیہ السلام نے اپنی بیویاں نو ویکھو کنج ریسپیکٹ دتی صحیح بخاری شریف وچ لکھیا ہے سرکار کائنات جدوں سویرے قافلہ جان لگا نا واپس تے عورتاں نو پالکی چ بٹھاندے سن حضرت صفیہ جدوں پالکی چ بیٹھن لگیاں تے میرے مدنی پاک نے پتہ کی کیتا میرے ول ویکھیو سرکار کائنات ثم یجلس عند بعیرہ اپنے اونٹ دے قریب آئے یادہ رکبتہ میرے آقا نے گوڈا مودہ مار لیا میں تینوں کیویں سمجھاواں عورت قابل عزت ہوندی ہے اپنی بیوی نال محبت کریا کر سرکار کائنات نے گوڈا زمین نال لایا فرمایا رکھ ایتھے پیر تے چڑھ پالکی بخاری دی روایت وچ لکھیا ہویا ہے تدعو صفیۃ رجلھا علی رکبتہ حتی ترکبا کہ حضرت صفیہ نے پیر رکھیا تے چڑھ گئیاں لیکن سیرت دیاں کتاباں چ لکھیا ہے اکھاں دے اتھرو دوپٹے نال پونج کے چادر نال پونج کے کہندیاں نے سونےاں تیرا گھٹنا تے میرا پیر اس قابل نہیں تیرے گھٹنے تے آئے آپ نے اپنی مبارک ران ٹچ کیتی سرکار دے گھٹنے مبارک نال اور پالکی چ سوار ہو گئیاں لو جی قبلہ تقریر میری مک گئی کیوں جی رہی تقریر اج دی یہ تے ہن تانوں ہی پتہ ہوئے گا اگلے جمعے انشاءاللہ ملاقات ہوئے گی کوئی بندہ اٹھیو نا چھوٹا جی ایک میں اعلان کرنا ہے میاں محمد مدر صاحب نے